حضرت علامہ اقبال سی نا رحمہ اللہ تے ماں فوت ہو گئی تے او لندن چ سی شاہ جی لندن چ سی تے ادو خط دے ذریعے پتہ لگ دے یار میری گل تے ادھر توجہ کرو حضرت آپ صاحب آگے نے ان میں تقریر چھڑن لگا پریشان ہاں جی اچھا ادھر ماں فوت ہو گئی تے پھر وہ شاعر مشرق سی تے قلم لے کے حافظ جی بہ گیا تے انہیں کی کیا آہ اب کس کو ہوگا وطن میں میرا انتظار حضرت علامہ شہیدی ماں مری ہے تے لندن چ بیٹھ کے انہیں چٹھی لکھی شعر لکھے تے کی گیا آہ اب کس کو ہوگا وطن میں میرا انتظار میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا تہجد دیاں دعاواں وچ کنوں یاد آواں گا تو تے ماں سے تہجد دیاں دعاواں وچ میرے واسطے دعاواں کرنی سے ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا لڈے مانی والے ہو عمر بھر تیری محبت میری خدمت کر رہی تیری خدمت کے قابل ہوا تو چل بسی میں قرآن دیاں جنہ دو آیات نو پڑھے ہے انہ دا تعلق 15ویں پارے دے نال ہے اور سورہ بنی اسرائیل دے نال ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اور فیصلہ کر لیا تیرے رب نے حکم دے دیتا ہے تیرے رب نے اللہ تعبدوا الا ایاہو کہ تو عبادت کر خاص میری وَبِالْوَالِدَيْنِ احسانا اور بوڑھے والدین دے نال نیکی کر اور ادھر اگے اگے ہوئی ہو ہاں میرے نیڑے آئی ہو میرے بندے پیچھے کھڑے نے اگے ہوئی ایک دو باری بھی کھول دے کو ٹھنڈ بھی اندر تھوڑی جی آئے دروازہ بھی کھولو بہ رہے ہو نال ٹولا توجہ توجہ چلو چلو بس ادھر میرے والے ویکھو باری کھل جانی ادھر وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اور فیصلہ کر لیا تیرے رب نے حکم دے دیتا ہے تیرے رب نے کہ تو عبادت کرنی ہے تے میری ایاک نعبد و ایاک نستعین خاص ہم تیری ہی عبادت کرتے ہیں اور خاص ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین نہ نیکی کرنی قرآن دے اندر 5 مقامات نے جتھے اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے ایک دو نہیں 5 مقام نے یعنی والدین کنی کو اہم شخصیت ہے کہ جنہوں رب نے جدی خدمت نو اپنی عبادت نہ اٹیچ کیتا ہے صحابہ نے کہا اللہ رسول سب تو کبیرہ گناہ کیڑا ہے وڈا گناہ جڑا اکبر القبائر فرمایا الاشراک باللہ اللہ دی ذات نہ شرک کرنا زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا اللہ نے زمین تو لگ کے آسمان تک سارا خلا گناہاں نہ بھر دے
انہاں گناہاں چ شرک دی ملاوٹ نہ لے کے آئی، میں سارے گناہ معاف کر دیاں گا، شرک معاف نہیں کرنا۔ حدیث قدسی۔ اور پھر اللہ نے 18 نبیوں دا نام لے کے کی کیا، وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے، میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دینا۔ یار بھائیو کتے کی کرسیاں چکی پھر دیو، مینوں گل کرن دیو۔ اللہ کہہ رہے ہیں 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے، میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دینا۔ اور پھر اللہ نے اپنے نبی نو کہا لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ۔ اے میرے محبوب تھوڑے نا محبت بڑی ہے، عقیدت بڑی ہے۔ اِذَا ذُكِرْتُ ذُكِرْتَ مَعِي، جتھے میرا ذکر محبوبہ اتھے تیرا ذکر، لیکن میرا قانون اپنی جگہ تھے۔ جدو قانون دی واری آئی پھر کیا میرے محبوب منو تیری ذات نہ پیار نہیں، منو اپنے قانون نہ پیار ہے۔ قانون کی ہے اگر تسی بھی میری ذات نہ شرک کرو، میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے۔ ہن زمین دی دھرتی تے سب تو بڑا گناہ کیڑا ہے؟ شرک۔ صحابہ کہندے اللہ رسول اس تو بعد ثم آئی فرمایا وَعَقُوقُ الْوَالِدَيْنِ، والدین دی نافرمانی شرک تو بعد بڑا گناہ ہے۔ اگلی گل ہن سنو، جس طرح مشرک جنت چ نہیں جا سکدا، ایویں والدین دا گستاخ بھی جنت چ نہیں جا سکدا۔ ہاں میں دلیل دینا، حدیث پڑھ کے سناواں گا کہ اللہ نے والدین دے نافرمان تے بھی جنت نو حرام کر دیتا ہے۔ جویں قرآن نے کیا ہے وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، مشرک تے جنت حرام ہے۔ اس طرح جڑا والدین دا گستاخ ہے وہ تے بھی جنت حرام ہے۔ بالکل بین دلیل۔ مشرک نو بھی رب نے معاف نہیں کرنا تے والدین دے گستاخ نو بھی رب نے معاف نہیں کرنا۔ یہ قرآن دا پہلا مقام ہے جتھے اللہ نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ دوجا مقام سنیے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے بنی اسرائیل والیو، اے دی ڈبلنگ بند کر ٹیریا، ڈبلنگ بند کر، اگے میرے منڈے دا کلپ چھڑے ہے اور میری پتری اے دی ڈبلنگ بند کر، انو سادہ چلا۔ اللہ اکبر اللہ۔ بس بچے بچے ہی ہوندے نے، بھاویں جدے بھی پہنچ جان۔ کیوں جی سلفی صاحب؟ فرمایا بنی اسرائیل والے لا تعبدون الا اللہ، اے بنی اسرائیل والے نہ عبادت کرے آجے مگر کلے اللہ دی، رب دی عبادت کرنی ہے، دے تو علاوہ کسے دی عبادت کرنی۔ تے دوسری گل لے وے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنے بوڑھے والدین دی خدمت کرے آجے۔ یہ دوجا مقام ہے۔ تیسرا مقام وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، عبادت اللہ دی کر، او دی ذات نہ شرک نہیں کرنا۔ تے دوجی گل وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے بوڑھے والدین دیاں خدمتاں کرنیاں نے۔ آئیے چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے میرے محبوب کہہ دیو تعالو آ جاؤ، میں تھانوں دسنا وا جیڑیاں چیزاں رب کائنات نے تھوڑے تے حرام کیتیاں نے، انہاں دے وچوں پہلی گل اے وے تھوڑے تے اللہ نے شرک حرام کر دیتا ہے، تے دوجی گل اے وے اللہ نے والدین دی نافرمانی تھوڑے تے حرام کر دیتی ہے۔ پنجواں مقام انشکر لی والی والدیک، او میرے بندے میرا بھی شکر ادا کر تے اپنے بڑھے والدین دا بھی شکر ادا کر۔
کنے مقام ہو گئے بولو 5 ہون اتھے ایک اور مسئلہ پیدا ہوتا ہے کہ اللہ یہ کیوں کیا ہی اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیوں کیتا ہی یہ دیکھ کی حکمت فرمایا میری عبادت تو تاں کرنی ہے میرے جیسا کائنات داتا کوئی نہیں تے ماپیاں دی خدمت تاں کرنی ہے انہا جیسا کائنات ناتا کوئی نہیں کیوں جی سر پوری دنیا دے لوکاں دے داتے ساڑھا ہی کوئی ہے لوکاں نہیں بنائے جڑے داتے سارے مل جان ساڑھے داتا دا مقابلہ کر سکتے ہیں تے پوری دنیا دے ناتے تے رشتے مل جان تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے سارے رشتے ملا لے تیرا بڑھا ماں باپ ہے نا یہ دی قدر کر نائے دا جوڑی تے نائے دا توڑی ہاں پوری دنیا دے رشتے ناتے مل جانا تیرے بڑھے پیو دا مقابلہ کوئی نہیں کدی سوچئے ذرا غور کیجئے ایک اور انداز میں سمجھانا وَقَضَى رَبُّكَ اللہ میری عبادت تو کیوں کرنی ہے میں تیرا رب ہاں تے بڑھے ماں باپ دی خدمت کیوں کرنی ہے تیرے آپ نے پیو نو عربیز کی آندے نے آپ ہون میں رب ہاں تے تیرا بڑھا پیو آپ بے رب کی نو آندے نے جیڑا ڈائریکٹ رزق دے رہے ہیں رب کی نو کہیں نے جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے ہن دنیا چ رب بھی ایک کے تے اونچی بولو اب بھی ایک کے کبھی کسے بندے نے کیا میرے ابے 2 نے بولو کسے سکھ نو پوچھو بھی کہے گا ابا ایک ہی ہے یہودی نو پوچھو عیسائی نو پوچھو سارے ہی کہن گے ابا تے ابا ہوندا ہی ایک کے جتھے 2 ہونو تے شک پیدا ہو جائے اب ایک ہی ہوندا ہے اور پیو ایک ہی ہوندا ہے 100 دارو ہوئے ایک کیوں نہیں بندا تے 100 چاچا ہوئے تے ایک پیو نہیں بندا تینوں پتہ ہی نہیں باپ دی قدر کی ہے ظالمہ تینوں پتہ ہی نہیں ماں دی قدر کی ہے جیڑا گھر انہاں رشتیاں تو خالی ہے انہاں نو پوچھ جنہ زندگی دے اندر اپنے ماں باپ دی خدمت کر کے دعاواں لیاں نے نا ماں باپ دنیا تو ٹر جاندا ہے جب تک وہ بندہ زندہ رہندا ہے ماں باپ دیاں دعاواں کم کردیاں رہندیاں تے جیڑا ماں باپ دا مؤدب ہے رب نو زمین دی دھرتی تے بھکھا نہیں مرن دیندا کیونکہ میرے پیغمبر دی زبان نبوت دی حدیث ہے جیڑا والدین دا مؤدب ہے اللہ دی عمر بھی لمبی کر دینے اللہ دے رزق بھی اضافہ کر دینا والدین دے مؤدب دی مٹی نو بھی اللہ سونا بنا دیندا ہے ہن رب کون ہے جنہ اتوں رزق دے رہا کنوں آپ نو آپ دے ذریعے رزق پہنچدا اولاد تک ہن ایک پیو نے 5 پتر پالے ایک باپ نے 5 دھیاں پالیاں ایک باپ نے 12-13 بال پالے ایک باپ نے 5-6 بیٹے پالے اس کلے نے 5 پالے 5 مل کے ایک ابا نہیں پال سکتے لعنت نہیں انہاں دی زندگی دے ہن ایک ابا ہی ودنی ہو گیا بول دے نہیں وہ آندا پیو نو تو رکھ وہ آندا تو رکھ اور مر جاؤ کسے نالی چ نک ڈوب کے مر جاؤ تینوں پتہ نہیں اللہ آندے نے میری رضا دے اندر تیرے باپ دی رضا ہے میری ناراضگی تیرے پیو دی ناراضگی ہے زمین دی دھرتی تے کوئی شخصیت ہے جدی دعا دی قبولیت دی گارنٹی زبان نبوت چو نبی نے دیتی ہو تیرا باپ ہے تیری ماں دی دعا دی قبولیت دی گارنٹی بھی نہیں قبول ہوئی ہے کہ نہیں پر تیرے بڑھے باپ نے اگر ہاتھ اٹھا کے تیرے واسطے بد دعا کر دیتی یاد رکھی رب دے ستے عرش لے جان لے یہ دی بد دعا بھی رہے گا نہیں ہو جائے دعا دی قبول ہونی ہے شرطیہ آمینہ دلال فرماندے نے باپ ہاتھ اٹھاندا ہے اللہ دی دعا نو رد نہیں کردا اس واسطے رب او ہے جڑا رزق دے رہا اب نو اے دے ذریعے رزق پہنچدا اولاد تک ہن ذرا توجہ کر جڑا تینوں ڈائریکٹ رزق دے رہا ہے کنوں اب نو اب دے ذریعے اولاد تک تے باپ نہ تینوں دوجا اب وارا نہیں کھاندا جدے ذریعے رزق آ رہا ہے او دے نہ تینوں دوجا اب وارا نہیں کھاندا تے جیڑا سارا کچھ ڈائریکٹ دے رہا ہے او دے نہ کئی رب بنائی پھرنا
کئی مشکل کشا بنا لینی، کئی حاجت روا بنا لینی، کئی دنیا دے اندر داتے بنا لینی، کئی غریب نواز لجپال بنا لینی، نہ کریا کرے میں الحمدللہ رب العالمین۔ سارے جہانہ نو پالن والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ سارے جہانہ نو پالن والا کون ہے؟ رب کائنات دی ذات ہے۔ سارے جہانہ نو پالدا کون؟ سارے جہانہ نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ سارے جہانہ نو بولو بولو، سارے جہانہ نو پالے پیا کلا، واہ میرے مولا، بولو بولو بولو، سارے جہانہ نو پالے پیا کلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ مخلوق تیری تیرے تے راضی، ہر روز کھاوے روٹی پئی تازی، پتھراں چ کھاوے کیڑا ہرا تلا، واہ میرے مولا واہ میرے اللہ۔ اللہ مٹی دے وچوں انگوری اگاویں، تھوڑے دانیاں دے لکھاں بناویں، سجن دشمن کھاندے نے گلا، واہ میرے مولا۔ سجن دشمن کھاندے نے مقدہ نہیں گلا، واہ میرے مولا۔ کوئی اللہ دے کہو نا واہ میرے مولا واہ میرے، جنہ دا کیدہ اللہ دیندہ اچھی بولو واہ میرے مولا واہ میرے اللہ۔ عجب کاراگری تیری نیاری پیس، عجب کاراگری تیری اے ساری، عجب کاراگری تیری اے ساری، مجھان دے تھنا چوں ہندہ اے جاری، چٹا کھرا دودھ جہانو اولا، ماں میرے مولا واہ میرے اللہ۔ فضاواں چ اڈ دے نے لکھاں پرندے، فضاواں چ اڈ دے نے لکھاں پرندے، شیر چیتے بلے لکھاں درندے، رج رج کھاون کر کر تسلا، واہ میرے مولا۔ گل بڑی پیاری جے، ڈڈو کمے مچھیاں اے تیریاں نے فوجاں، پانی دے اندر کرن پیاں موجاں، نظراں تو اولے سمندراں دا تھلا، واہ میرے مولا۔ کون ہے کہ ایک اور بولے آندہ انسان تے حیوان، او دا کھا کے پل دے، ہواواں چ نے اڈ دے، زمین تے نے چل دے، پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہتھاں پیراں مچھی تیز نس دی، کچھو ڈڈو کیکڑے وی نہری وس دے، پانی وچ کھیل دے تے پیری نس دے، پانی دے وسندے وکھو وکھ شکلاں، گنتی تو بار دنگ رہن اکلاں، گوہا سپ سانیاں زمین لب لئی، کھڈا چ رہاشی تسکین لب لئی، کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے، اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے۔ سنو ایک اور بھی مثال سونے ہوں، دسا اللہ پاک دا کمال سونے ہوں، لکڑاں چ کون تے سیوگ پال دی، کیڑی ذات اوتھے دانا پانی کل دی، ماس کھانے شیر بگیار پھر دے، بے شمار بار لینے واگ چھڑ دے، ہاتھی رچ بندر اوارا ویکھ لو، کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو، لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں، او وی نیت کھاندے یارو راج روٹیاں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مولانا یوسف پسروری صاحب۔ پوری کائنات نو کون دیندہ ہے؟ اینو رب باندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ادھر میرے حال ویکھو، ہو والحیو، او جیوے جیوے نت جیوے، ہو والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ پوری
کائنات نو پالن والا کون ہے؟ رب دا مانا ہی پالن والا ہے. پوری دنیا نو پیدا کرنے والا کون ہے؟ ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چون چون کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے بولو آنڈا ویکھیا جی آنڈا اوہ آنڈیو بولو آنڈا ویکھیا جی آنڈے کنیاں چیزاں نے دو ایک سفیدی تے ایک آنڈا لوڈ کر دے ہلیا لایا پھر ہلیا شاپر چپا کے اندر ہی ہلاندہ رہے ہیں اتو آواز ہو دی ہے میری ربوبیت وے اینا ہلایا ہی میں دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا تے جے آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے پھر کی آندے آنڈا گندہ ہے جی میں مشرک گندہ ہے کیوں جی سلوی صاحب جی میں مشرک گندہ ہوئے آنڈا گندہ ہے کتھے سوڑ دی ہے بیبیاں گندے آنڈے نو گندی روڑی تے نالی چے ٹوکری چے اتو آواز ہوں دی ہے توحید دی سفیدی چے شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندہ آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چے وگا دیا گا پھر یہ آنڈا دیسی جڑا ہے مرگی تھلے ہوندہ ہے 18-19 دن گزر دینے سفیدی دا چوزہ بند ہے تے زردی نو اللہ آنڈے دے اندر اس چوزے دی خوراک بنا دے پھر آندے نے چوزیا بار آوئی اللہ نے بارا اللہ بوا کو نہیں باری کو نہیں چھینی کو نہیں تھوڑا کو نہیں آواں کی میں فرمایا تینوں نکی جی چھینی دیتی انہوں اندروں مار شو چلت ٹوٹ گئی ہے چوزہ بار آیا ہے ہون ویلو ہے لڈا مانی دے کسے پرائمری سکول چ نہیں پڑھیا نہ ویلی بادر شاہ دے کسے کالج چ گیا نہ شورکوٹ دے کسے کالج چ پڑھیا کتے نو ویندہ بھاج کے ماں دے پرانچ لکھ دا کی نہیں بولو دے صحیح اور رب نو چھڑ کے غیران نو مشکل کشا کہن والیا میں نو دستے صحیح ہو کیڑی ذات ہی جنہیں آنڈے دی سفیدی زردی نو مکس نہیں ہون دیتا جنہیں سفیدی دا چوزہ بنا کے زردی نو خوراک بنایا وہ کون ہی جنہیں نو ٹھونگے مارن دیا جاچاں دسیاں نے وہ کیڑی ذات ہے جنہیں نو بار لے آکے سجن تے دشمن دیا تمیزاں دیتیاں نے الحمدللہ رب العالمین اگے ان واری آگئی تیری میری او کوٹا لیا اینو تھلے پھڑ کے باہو لونو ماں دے پیٹ دی پیکنگ کوپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ ایک اور مقام هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ اللہ سمیعا بصیرا. ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. ہن ترجمہ کیے ترجمہ ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے
کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے 360 جوڑ تیری ماں دے پیٹ چ تیرے جوڑے تے ماں نو خوراک بھی نہیں آیا ایتھے ایک جوڑ ٹوٹ جے تے ڈاکٹر آندے نے ہن پلسٹر نہ لائی 8 مہینے اور جویں دے جوڑ تیرے رب نے جوڑے نے کوئی ڈاکٹر جوڑ سکدے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشا مار کھچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے مکھن دودھ ملائیاں بندیا رجنا ہے جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے او گنی او گنی او گنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ کیوں بابا ہی ٹھیک ہے مائی تھلے کٹا چھڑیا انہیں 2 منہ مارے مجھ نے پورا دودھ ہوانے چلایا ہوانا پر گیا یہ انہیں ویندہ ہوانا پر گیا کٹے نے انہیں پھڑ کے کھچیا انہیں تھان نہیں چھڑے پھر منہ تو پھڑ کے نا کٹے نے کھچ کے لاندہ ہے تو جا کے مجھ جگہ بند ہے تو مجھ انہیں چوم دیئے نالے چٹ دیئے نالے آندھی پتر چوپ کر ساڑھے نہ ایویں ہونی آپ بالٹی پھڑی سو تھلے بہ گیا انہیں آنے پر تاکہ گسے نہ ویکھیا میرا کالا تے میرے اگے بجا ہے چٹا کتھوں بہ گیا ہے انہیں تھان پھڑیا ماری تارو دے منہ دے انہیں منہ پرا کر لیا تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر میرا آڈر ہے پوشل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی ہن ہوانا تون لگے تے تو آواز آئی میری ربوبیت ویکھئی نورا بندے نہیں ہوانا دودنا فل لے یہ پریشر بھی پڑا ہے پر میں تھلے 4 بوتلاں فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ بھی ٹھائیں تے میں ٹکن بھی کو نہیں لایا پر میری ربوبیت وے میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگل نہیں ہوتی جنہیں تار کرنی ہے جنہوں تجربہ ہے انہیں کرنی ہے عام بندہ جنہیں مرضی تھان کٹی جائے دودھ نہیں نکل بول دے انہیں لگا تار کٹن اتوں کیمرہ فٹ ہے جی ظفری دے منڈے نے فٹ نہیں کیتا ایویں اتوں بھی فٹ ہے من بین فرسم ودم لبنن خالصن شائغ للشاربین ایک پاس گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں تے درمیان چ دودھ دی نالی اتوں آواز آوندی ہے میری ربوبیت ویکھ میں کدی دودھ چ گوبر نہیں مکس ہون دیتا کدی پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی خون دا قطرہ مکس نہیں ہون دیتا لبنن خالصن خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دینا دیاں لانڈے ہیں خالص دودھ میں دینا تے کھیرا غیر اللہ دے نانیاں پکا کے ونڈن دے ہیں لبنن خالصن او لڈا مانی والے او خالص ہوئی ہے جڑا مجھ دے تھنا جو ڈائریکٹ نکلے ہے یہ دے اندر مسیح دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں نہر دا پا خالص نہیں یہ دے اندر ڈیو مرنڈا پا دے پھر بھی خالص نہیں یہ دے اندر زمزم دا پانی پا دے پھر بھی خالص نہیں دو اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے من بین فرسم ودم لبنن پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے چھٹالا ہرے تے دودھ بول دے نہیں پٹھے ہرے تے دودھ چٹے کی ہرے بولو پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھیندا اے مر جانا ہی مالک زندہ ہے
ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی مالک انہوں آندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا پہلا پوائنٹ آلے ہن دوجا پوائنٹ وَبِالْوَالِدَيْنِ احسانا دنیا جو کوئی نبی ایسا نہیں جن نے اپنے والدین واسطے دعا نہ کیتی ہوئے اے دے تو اچھا عمل ہی کوئی نہیں نبی نوح علیہ السلام آیا آدم ثانی 1780 سال انہاں دی عمر ہوئی ہے نبی نوح دی 1780 سال عمر 950 سال نہیں 950 سال تے تبلیغ دا عرصہ ہے اللہ اکبر ہوئے او کالیا تیری مہربانی ادھر پتر میرے الوے ہنسنا کیوں گے 1780 سال عمر ہوئی توجہ تے نبی نوح کی آندے نے رب اغفر لی والی والدیا والی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا نبی نوح علیہ السلام بھی آندے نے اللہ میرے والدین نو معاف کر دے ایک نبی ہو رہے کہ دانا خلیل اللہ پایا تکمیل تک بیت اللہ پہنچ جاندہ ہے عرشاں تو آواز ہوں دیئے میرے خلیل منگو تے صحیح کی منگ دے ہو بڑیاں دعاواں کیتیاں نے انہاں دعاواں دے اندرے بھی دعا ہے ربنا اغفر لی والی والدیا کوئی اتائی آج پڑھ دے ہو کہ نہیں نماز پڑھیا کرو دعا پڑھیا کرو وہ ایویں ہی آندے رہے انہاں نو ضرورت کو نہیں نا ماں باپ دے گستاخ نے جڑا مؤدب ہے انہوں پڑھنی پیڑی نبی پاک نے فرمایا دو دعاواں نے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا اللہم انی اعوذ بک من عذاب القبر و عذاب الحشر یہ دعاواں جڑیاں نے پڑھن تو بعد باقی جیڑی دل کردہ قرآن چو دعا پڑھو کوئی مسئلہ نہیں دعاواں پڑھیا کرو کثرت نہ دعا ضرور پڑھیا کرو نبی پاک نے فرمایا جڑا بندہ یہ دعا پڑھ دے او دا ماں باپ دنیا تو چلا گیا ہے اللہ پاک او دے والدین دا ایک درجہ جنت چ بلند کر دیں دے سکے بند حدیث وہ درجہ کڈا ہے جنت دا کما بین السماء والارض جنہ زمین اسمان دا خلا ہے نا ایڈا وڈا ایک درجہ جے تے تسی 5 ٹائم آندے ہو ربنا اغفر لی 5 درجے تھوڑے ماں پیو دے چکے جاندے نے تے پھر مننا آندا ہے بندہ خود کہندا ہے حدیث دے الفاظ نے اللہ میرے درجے ودی ہی جا رہے نے فرمایا جس پتر نو نمازی بنا کے آیا ہے پتر نو عالم بنا کے آیا قرآن دا قاری بنا کے آیا وہ دنیا جی قرآن پڑھ دا وہ دعا کر دا میں تیرا درجہ چک دینا انہیں قرآن پڑھ دیا رہنے تیرے درجے ود دے رہنے ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب آئیے ایک نبی نہ اور ملاقات کراواں حضرت یحییٰ علیہ السلام قرآن کہندہ ہے وَبَرَّمْ بِوَالِدَيْهِ حضرت یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرنے والے حضرت عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں ماں ہے تو قرآن کہندہ ہے وَبَرَّمْ بِوَالِدَتِي نبی عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرنے والے حضرت سلیمان پیغمبر نے بارش منگن واسطے نکلے نے ایک کیڑیاں نو آندی ہے بھئی حتی اذا اتو علی واد النمل قالت نملت یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان و جنودہ وہم لا یشورون کیڑیاں نو آندی ہے نہیں رڈاں چ داخل ہو جاؤ نبی سلیمان تے دا لشکر آ رہا ہے کتے پیراں دے تھلے مسلیاں نہ جایا جے نبی سلیمان تے دے ساتھیاں نو پتہ نہیں لگنا تے کیڑی آندی اللہم انی خلق من خلقک اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں نبی سلیمان نو امیدیاں لوڑاں پے گئیاں اللہ بارش پا دے تے کیڑی نے کدے کولوں منگیا اے نہیں کیا میری سندا نہیں سلیمان دی یہ بھی آندے نے نا میری سندا نہیں بابے دی جیگرے اس بابے نے ستنجا بھی کچھ 26 سالہ نہ کیتا ہے وہ فٹ پاس تے پیا چرس پی کے جاندہ ہے دی موڑ دے ہی نہیں جاندے ہوں دے کتے بھی ہو دے تے پیشاب کر دے آندہ ہے دی نہیں موڑ دا اور بھئی نہیں جے کیڑی دی سندا تے تیری کیوں نہیں سندا نبی نہ لو اچھا وسیلہ کائنات ہے کوئی بولو تے نبی بھی ہو جدی پوری کائنات تے حکومت ہے عام نبی نہیں جدو کیڑی نے منگیا کدے کولوں ہے
تے نبی سلیمان دے کان چ آواز پئی نا کیڑی کہہ رہی اللہ بارش پا دے تیرے نبی تے او دے ساتھیاں نو میہ دی لوڑ ہی فتبسم ضاحکا من قولها نبی سلیمان مسکرا بھی پے ہس بھی پے نبی سلیمان ہس پے بدل وس پے نبی سلیمان تے او دے ساتھی نس پے کوئی سمجھ آ رہی جی کوئی نہیں بول تے نال آندے نے فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی دیکھو کتھے جا کے نبی سلیمان اللہ جڑی نعمت تو میرے تے کی تھی میرے باپ تے کی تھی او دا شکریہ ادا کیویں کریے تے نبی یوسف مصر دے بادشاہ نے کہ نہیں ماں باپ آئے نے تے اپنی کرسی تے بہایا کہ نہیں والدین بولو اتھوں کی شک کے پتر دنیا دے کسے مقام تے بھی پہنچ جائے پتر زمانے دا خطیب پاکستان ہووے پرائم منسٹر ہووے چیف منسٹر ہووے وزیر ہووے تہجد گزار ہووے دنیا دا بہت بڑا عبادت گزار ہووے یاد رکھ تو باپ دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتا تو تھانے جائی سپاہی لگ جائے تیرا ابا تینوں ملن ٹول جائے تو آنا میرا ابا ہی نہیں ایسے ایسے واقعات بھی ہے حیرانگی اس بات دی جس پیو نے پالے ہے او دی قدر نہیں کر دے یہ آندے نے تو ساڈا ابا نہیں یہی تیرے ابے ہیں شرم کرو حیا کرو بہت بڑا کبیرہ گناہ ہے والدین دی نافرمانی کبیرہ گناہ صغیرہ نہیں جاؤ کتاب الکبائر امام زاہبی دی پڑھو باب حقوق الوالدین بنے ہیں کہ ماں باپ دی نافرمانی کبیرہ گناہ ہے اور دنیا چی کوئی شخصیت ہے ادھر توجہ ہون میرے حل کرو جیڑا بندہ والدین دا گستاخ ہے نا وہ دے واسطے 70 ولی بھی دعا کرنا دے واسطے دعا قبول نہیں ہوتی تے والدین دے گستاخ دی اپنی دعا بھی قبول نہیں ہوتی یہ گل لے لو آج تے جیڑا والدین دا مؤدب ہے نا اللہ انہوں مستجاب الدعوات بنا دے وہ جدوں دعا کرے گا اللہ ڈائریکٹ سنن دے تو آن کہنا دلیل دے ہی وابیاں نبی علیہ السلام نے فرمایا سی عمر مکے جانا ہی ہوتے کرندہ ویس آئے گا وہ دیکھو دعا کرائیں صحیح مسلم دی روایت آقا دنیا تو چلے گئے ابو بکر چلے گئے حضرت عمر دی خلافت دا دور ہے حضرت عمر جاندے نے مکے حج واسطے پوچھیا ایتھے کو کرن تو قافلہ آیا جی آیا ویس نامی آدمی ہے جا کے ویس نو میرے ویس میرے واسطے دعا کر ویس اگوں کہندے نے عمر نبی دے گوڑے نہ گوڑا لا کے تو بیندہ رہا تینوں نبی نے کعبۃ اللہ دا لڑ پھڑ کے مانگ کے لیا ہے تے نبی دی زبان نبوت چو جنت دی بشارت پائی ہے تے دعا دا مینوں کہن دے فرمایا میں اس واسطے کہنا وا میرے محبوب نے فرمایا سی کہ اللہ دی دعا رد نہیں کردا جہان غلط ہو سکدا ہے میرے محمد دی زبان غلط نہیں ہو سکتی تے دعا کی کرائی ہے دعا یہ نہیں کہ ہم مکے دے پہاڑ سونے دے بن جان اللہ منو مال دے دے 22 لاکھ مربع میل دا مالک عمر ہے تے دعا کی کرا رہا ہے اویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے پھر یہی اویس نے ایک دفعہ پیغام بھیجیا محبوب جی میں تھوڑا صحابی بننا چاہنا وا کلمہ میں پڑھ لیا ہے میں تابعی ہوں لیکن میں صحابی بننا صحابیت دا منصب کیڈا اونچا ہے عمر نو دی عبادت ایک پلڑے چ تے آقا فرماندے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی صحابی دا صحابی ہونا ہی بڑی وڈی عظمت ہے صحابہ دے خلاف زبان کھولنے والوں صحابی دا صحابی ہونا ہی بڑی بڑی عظمت ہے ہر صحابی جنتی ہے قرآن نے کی کیا وعد لہم جنات تجری تحت اللہ نے میں جنت بنائی پھبائی نبی دے صحابہ واسطے کوئی صحابی ایسا نہیں جڑا جنت نہیں جائے اللہ اکبر آقا فرماندے نے تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو تے میرا صحابی ایک مٹھ جاؤں اللہ دے راج دے تے تہاڈا احد پہاڑ دے برابر سونا او دا مقابلہ نہیں کر سکدا حضرت عبداللہ بن عمر کی فرماندے نے آندے نے تہاڈی ساری زندگی دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا نبی دی میت چ بیٹھنا ایک پلڑے تے آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے جے زندہ ہے فرمایا بڈھی ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی
صحابیت دا منصب کتنا اونچا ہے، لیکن آپ نے فرمایا ماں دی خدمت کر، تیری میری ملاقات کتنے ہوئے گی؟ جنت کے دروازے تے ہو جائے گی۔ ایک صحابی یہ ہجرت کر کے چل رہا ہے تے ماں باپ رون ڈے نے گھر تے جا کے آندا محبوب جی میں ہجرت کرن لگا، ان الہجرت یہدم ما کان قبلہ، جڑا بندہ ہجرت کردا ہے اللہ دی زندگی دے پہلے سارے ہی گناہ معاف کر دیندا ہے۔ آقا فرماندے نے ماں باپ زندہ ہی جی اور رو رہا ہے، آقا فرماندے نے واپس چلا جا، جویں ماں باپ نو روایا ہی اوویں انہاں نو ہسا، اللہ تینو ہجرت دا ثواب ایتھے ہی عطا کر دین گے۔ ایک صحابی حضرت جہمہ جہاد واسطے چلے نے تے آقا فرماندے نے او جہاد واسطے چلنا ہے جی میں مشورہ لین واسطے آیا، فرمایا تیرا مائی باپ زندہ ہے جی ماں زندہ ہے، فرمایا بڈھی ماں دی خدمت کر اللہ جہاد دا ثواب تینو ایتھے ہی عطا کر دین گے۔ معمولی خدمت نہ سمجھ، اے عمل جڑا معمولی نہیں۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ذرا غور کر، تین بندے ایسے نے جنہ وال قیامت نو رب نے ویکھنا بھی نہیں، او کیڑے بندے نے؟ ثلاثۃ لا ینظر اللہ الیہم یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا یہ تین بندے اللہ دی عدالت چاؤن گے، رب انہاں وال نظر اٹھا کے ویکھے گا بھی نہیں۔ اونا جو پہلا بندہ العاقل والدی ہے جڑا والدین دا نا فرمان ہے، جدو رب دی عدالت چاہے گا اللہ دے وال نظر اٹھا کے ویکھن گے نہیں۔ ومدمن الخمرہ جڑا ہمیشہ شراب پیندا ہے اے دے وال بھی قیامت نو رب نے ویکھنا نہیں۔ والمنانو جڑا بندہ احسان کر کے جتلاندا ہے، نیکی کردا ہے تے بار بار دہراندا ہے میں تیرے تے نیکی کیتی ہے، اے دے وال بھی رب نے قیامت نو ویکھنا نہیں۔ ثلاثۃ حرم اللہ تبارک و تعالی، قیامت دے دن اللہ نے تینہ بندیاں تے علیہم الجنہ، جنت نو حرام کر دیتا ہے۔ پہلا بندہ مدمن الخمر، ہمیشہ جڑا شراب پیندا ہے یہ کدی بھی جنت چ نہیں جائے گا۔ والآقو جڑا والدین دا نام فرمان ہے یہ بھی جنت چ نہیں جائے گا۔ والدیوس، دیوس کون ہے؟ جڑا اپنی بیوی بیٹی بہن نو ماں نو بے پرد لے کے باہر نکلدا ہے، یہ دیوس بھی قیامت دے دن جنت چ نہیں جائے گا۔ بلکہ دیوس نو 500 میل تک جنت دی خوشبو بھی نہیں آئے گی۔ آگے سن لو ایک اور حدیث، ثلاثۃ لا یقبل اللہ عز وجل منہم صرفا ولا عدلا، آکن ومنان ومکذب بالقدر۔ فرمایا دنیا دے لوگوں تین بندے ایسے نے جنہ دی کوئی نیکی اللہ قبول نہیں کردا، یہ تہجد پڑھدا ہے، نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، حج کردا ہے، عمرے کردا ہے، صدقات و خیرات کردا ہے، جے والدین دا گستاخ ہے اللہ فرماندے نے مینوں تیری تہجد تے نماز دی لوڑ ہی کوئی نہیں۔ والدین دے گستاخ دی کوئی نیکی قبول نہیں جے۔ اگر زمین تے تیرا پیو ناراض ہے، رشتے تیرا رب ناراض ہے۔ باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے، باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ آئیے میں ایک اور حدیث سناواں تے کسے نتیجے دے پہنچ جایا جے۔ جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ اشہد اللہ الہ الا اللہ وانک رسول اللہ، اللہ دے رسول میں گواہی دینا رب تو علاوہ الہ کوئی نہیں، تسی اللہ دے رسول ہو۔ وصلیت الخمسہ تے 5 نمازاں بھی پڑھنا، وادیت زکات مالی تے اپنے مال دی زکات بھی دینا، وصمت رمضان تے میں رمضان دے روزے بھی رکھے نے۔ آقا فرماندے نے من مات علی ھذا، اگر تو اے دے اتے مر گیا کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا تو نبیاں دے نال ہوئے گا، شہیداں دے نال ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا۔ تے فرمایا لوگو نبی علیہ السلام فرماندے نے یوم القیامہ ونصب اسحاق ونصب اسماعیل، اس طرح تو نبیاں تے صدیقاں دے نال ہوئے گا، لیکن وما لم یعق والدیہ، اگر تو والدین دی نام فرمانی کی تھی پھر تنو نبیاں تے صدیقاں دا ساتھ نہیں ملے گا۔ ہونے حساب لا لو کتنا بڑا گناہ ہے، تے جیڑا بندہ پیو نہ جویں دا سلوک کردا گو دی اولاد نے بھی اوویں دی کرنا جے، یہ گل یاد رکھو، اوویں دا ہی اودی اولاد کرے گی۔
نبی علیہ السلام نے فرمایا نا، حضرت معاذ بن جبل آندے نے اوصانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول نے مینوں نا 10 وصیتاں کیتیاں، 10 کلمیاں دی نصیحت کیتی۔ پہلی کی لا تشرک باللہ شیئا وَإِن قُتِلْتَ وَحُرِّقْتَ، اوے معاذ اللہ دی ذات نہ شرک نہ کری، خواہ تو جلا دیتا جائیں یا قتل کر دیتا جائیں، وَلَا تَعُقَّنَّ وَالِدَيْهِ، کہ اپنے والدین دی نافرمانی بھی نہ کری۔ اسی ہون قدم قدم تے ماں باپ نو گالیاں دینے پیو دے گل پینے ہو کہ نہیں؟ بولو دے صحیح۔ ملعون من عمل عمل قوم لوط، جہاں قوم لوط دا عمل کردا ہے وہ ملعون ہے، جہاں قوم لوط دا عمل کردا ہے وہ ملعون ہے۔ ملعون من ذبح لغیر اللہ، او بھی لعنتی ہے، او بھی لعنتی ہے جہاں غیر اللہ دے نام دا ذبح کردا ہے۔ ماشاءاللہ، وعلیکم السلام چٹھا صاحب، موسٹ ویلکم، جی آیا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب، حافظ محمد یوسف پسروری صاحب، قرآن و سنت کی کستوری، حافظ یوسف پسروری، حافظ یوسف پسروری، ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرت مولانا قاری عبد الرحمن صاحب شیہو پوری۔ ہاں بھئی فضائل، تو بڑا پرانا یار ہے، انہوں کتھوں کٹ کے لیندا جائے؟ یہ فضائل جڑا ساڈا پرانا یار ہے، یہ ادوں دا ملیا جے جدوں دی شادی نہیں سی ہوئی، انہوں دے 6 بال نے تے اج ملن دیا ہے۔ میرا خیال کہندا اگلے پھیرے جدوں انہیں ملنا تو 12 ہونے نے۔ جگاں دے پیر فرماندے نے جڑا غیر اللہ دے نام دا ذبح کردا ہے او دے تے لعنت ہے۔ توجہ ادھر میرے ال، او دے تے کی ہے؟ بولو۔ فرمایا لوگوں ملعون من اکا والدیہ، جڑا بندہ والدین دا گستاخ ہے او دے تے بھی اللہ دی لعنت ہے، اللہ دی لعنت ہے۔ اس واسطے ماں باپ دی قدر کریا کر، ماں باپ دی عزت کریا کر، انہاں دا ادب کریا کر، احترام کریا کر، اللہ اللہ انہاں دے اتے ظلم نہ کریا کر۔ حضرت علامہ اقبال سی نا رحمہ اللہ، تے ماں فوت ہو گئی تے او لندن چ سی، شاہ جی لندن چ سی، تے ادو خط دے ذریعے پتہ لگ دے۔ یار میری گل تے ادھر توجہ کرو، حضرت آپ صاحب آگے نے، ان میں تقریر چھڑن لگا پریشان ہے۔ ہاں جی اچھا، ادھر ماں فوت ہو گئی تے پھر وہ شاعر مشرق سی تے قلم لے کے حافظ جی بہ گیا تے انہیں کی کیا؟ آہ اب کس کو ہوگا وطن میں میرا انتظار۔ حضرت علامہ شہیدی ماں مری ہے تے لندن چ بہ کے انہیں چٹھی لکھی، شعر لکھے تے کی گیا؟ آہ اب کس کو ہوگا وطن میں میرا انتظار، میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار، میرا خط نہ آنے سے اب کون ہوگا بے قرار، مرکز پہ تیری لے کے یہ فریاد جاؤں گا، ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا، تہجد دیاں دعاواں چ کنوں یاد آواں گا؟ تو تے ماں سے تہجد دیاں دعاواں چ میرے واسطے دعاواں کرنی سے، ماں دعائے نیم شب میں اب میں کس کو یاد آؤں گا، لڈے مانی والے ہو عمر بھر تیری محبت میری خدمت کر رہی، تیری خدمت کے قابل ہوا تو چل بسی، اس واسطے ماں دی قدر کریا کرو، باپ دی۔ یہ 2 رشتے بڑے انمول جے، وہ گھر خالی ہو جاندہ جدے تو ماں ٹر جائے۔ یہ بھی گل سن لو، جدو ماں مر گئی تو پھر تیرا گھر چ کہیں انتظار بھی نہیں کرنا۔ بولو، ماں مر جائے تو پھر پوچھتا بھی کوئی نہیں۔ میری ماں سی نا، حافظ جی 2:30-3 بجے امی نے اٹھنا نا، جدو تہجد پڑھنا پہلو مینوں فون کرنا ہے تے نالے کہا یوسف کتھے ہوئے، تے جدن دی ماں مر گئی اس تو بعد کہ یوسف ہی نہیں آتی۔
وہ ایک ہی ہستی سی. اکبر بادشاہ دی ماں مری سی نا, کندھا نو ٹکرا ماردا سی. پوچھا بادشاہ رونا ہے, ٹکرا کیوں مارنا ہے؟ ٹھیک ہے اللہ دی رضا ہے, ماں ٹر گئی ہے, لیکن اس کمرے چوں آواز ہوندی اکبری اڑا گل سن. ہن اکبری کسے نہیں کہنا. میرے ابا جی سن پوری زندگی حافظ یار آندے ہوندے سن, حافظ یار, حافظ یار. تے پٹھے دے اٹاں پکان والے جڑے پٹھے نے اوتھے مزدوری کیتی ہے, تے کپڑے سڑے ہونے, کالے ہونے, کولا پا پا کے, اتوں بھی اگ تے تھلیوں پٹھے دی اگ. تے میں جانا کرنا پیسے لین, تے مینوں کہنا کرنا حافظ جی میں اللہ دی عدالت کھلو کے کہاں گا میں حافظ نو حرام دا لقمہ نہیں کھوایا. اس باپ دی قدر کریا کرو. یہ باپ تھانوں ایویں نہیں پال دے, اینی محنت کر کر کے ظالمہ تینوں پالیا ہے. اج پیو نو ایویں نہیں پوچھدا تو روٹی بھی کھادی ہے کہ نہیں. تو تے کلمہ اس نبی دا پڑھیا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام کھجور دے تنے نہ خطبہ دیندے نے لگا کے ٹیک, تے کنساریہ عورت نے ممبر بنا دیتا ہے, ایتھے تنے تے ایتھے ممبر ہے, تے تنے نے چیخا مار مار کے رونا شروع کر دیتا ہے. تے نبی علیہ السلام جمعہ پڑھاندے ہی تھلے اتر آوندے نے, تے آن کے اس تنے نو سینے نہ لا لیندے نے. تے آقا فرماندے نے میں کیا تنیا تو کنا خوش قسمت ہے جڑا علم نشرہ دے سینے نہ لگ گیا ہے, تیری عظمت دے کیا کہنے. تے نال آپ نے کی فرمایا اگر انہوں چپ نہ کراندا انہیں قیامت تک روندیا رہنا سی. اور تو تے اس نبی دا کلمہ پڑھیا ہے جنہیں کھجور دے سکے تنے نو نہیں رون دیتا. تیری ماں روئے, تیرا باپ روئے, تیرے ذہن تے اتے کوئی اثر ہی نہیں. تو لوہے دا بنے ہیں, تیرا پیو تیرے کو دعائی واسطے پیسے منگے, ظالمہ پیسے نہیں دیندا, تو کہنا دجے تیرے پتر نہیں ہونا کو کیوں نہیں مانگدا. بول دے تیری ماں تیرے کو منگے تو اگوں گالاں کرنا ہے. ظالمہ ایک گل یاد رکھ, والدین دا گستاخ دنیا چ بھی بے سکون ہے تے اگے بھی بے سکون. والدین دے گستاخ نے جنت چ نہیں جانا, میں حدیث پڑھی نہیں, اللہ نے تے جنت نو حرام کر دیتا ہے. والدین دے گستاخ دا کوئی عمل قابل قبول نہیں. بڑھے ماں باپ دی قدر کریا کر, یہ دوبارہ نہیں آؤندے. بولو آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں, اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں, اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں. اپنی ہستی اپنی آن وی ویچ دیندا, بچیاں لئیو اپنی جان وی ویچ دیندا. بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. گسے وچ وی باپ محبت کردا گسے وچ بھی باپ محبت کردا اے. تپاں بارش پالے سب کچھ جردا اے, سنگنے رخ دے وانگو نے چھاواں باپ دیاں. آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں, رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں. باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں, رہندا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں. کنڈ نہیں لگن دیندیاں اے باواں باپ دیاں, آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں. تکبیر, حافظ محمد یوسف مسروری صاحب, مقام والدین, عظمت والدین, شان قرآن, شان مصطفیٰ, قاری عبدالرحمن صاحب شیخوپوری. ماں باپ دے ہوندیاں گھر وچ رونق ہوندی اے, نہ انہاں نو اولڈ ہوم چ جا کے جمع کرایا کر ظالمہ. ماں باپ دے ہوندیاں گھر وچ برکت ہوندی اے,
رب دا کرم رب دی رحمت ہوندی ہے شاناں کی یار سناواں باپ دیاں کرم ہے واحد رب دا او دے کر اتے ماں باپ دا سایہ سلامت جس دے سر اتے رہندیاں جس دے نال دعاواں ماں باپ دیاں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ آئیے بڑھے ماں باپ دی خدمت کر نبی ابراہیم نے پوری زندگی مشرک پہ انہوں یا آباتی آکھیا ابا جی ابا جی ابا جی اوہ ابا نہیں کیا اوہ ابا یہ تو نس نکل دیئے جویں باپ نو تو بلائیں گا تیری اولاد بھی ہمیں بلائے گی اگر آوجی پیو نے کیا نا بتا ٹوکرا نہ چوک لے ٹوکرا بتا نہ چوک جا کے ویچ کیا ایک بت دی ٹنگ نو رسا پا لیا انہوں کھچی جا رہے نے ٹوکرا سر تے رکھیا گلی گلی ہو کا دیوے ابراہیم ربانا اوے لے لو ٹھاکر جس جہنم جانا باپ دی گل نہیں موڑی تے مشرک پیو نو ساری زندگی ابا جی آکیا تے جدو اپنی واری آئی آندے نے رب حبلی من الصالحین اللہ پتر چاہی دے تے اتو آواز ہوندی ہے فبشرناہو بے غلام حلیم میرے خلیل مشرک پیو دی خدمت کرن والیا ادب کرن والیا ہن تینو پتر دین لگا جدا نا اسماعیل ہوئے گا او دے اتوں دی ٹرک نگ جائے نصیب ہی کرے گا ان ابراہیم لأواہ حلیم تو چھری پھیرن چلی میں اور چھری پھران چلی اور گل سنو جڑا بندہ بڑھے ماں باپ دی خدمت کردا رب نو اولاد اسماعیل ورگی دیندا جے اے قرآن دی نس دس دی ہے پئی تے مشرک پیو نو ابا جی کہنا ابا جی فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين پترا جے 3 دن ہو گئے نے مینوں خواب آوندا پیا میں تینوں اللہ دے راہ دے اندر ذبح پیا کرنا وا تے پتر نے اے نہیں کیا میں سوچ کے دسنا نہیں یا ابت فعل ما تؤمر ادھر ابا جی نے کہا یا ابت لما تعبد ما لا يسمع ابا جی ایتھے اسماعیل بھی کہہ رہے ہیں ابا جی ابا جی میں اللہ نے کیا کر گزرو کار گئے بیوی نو آندے نے چل بھئی اللہ علیہ نو نوا دے سرما شرما پا دے کنگی شنگی وا دے چھری طرح سالیا منا نو ٹر پہ شیطان آیا ہاجرہ پتہ ہی وہ کدھر گیا ابراہیم ہے کدھر گیا وہ دے پتر نو چھری پھرن واسطے لے گیا کوئی گل عقل دی کر کدی پیوواں نے بھی پتراں نے چھری تو آندا اللہ نے آکھیا ہے تے واہ ماں ہاجرہ میں تیری استقامت تو بھی جگ وار دیا اما جی ہاجرہ کی آندی ہے نا سن جے رب نے کیا ایک بیٹے دی جگے جے کر ہومن لکھ ہزاراں میں او بھی حکم الہی کارن تے ایک ایک کر کے واراں منادہ میدان باپ تے بیٹا کھڑے نے ابا جی اے چھری نے اتے پتھر تے تیز کر لا تو بڑھے ہو کہ چھری پھیرن چی یور نہ لگے چھری پہلو تیز کرو تے آقا نے کی فرمایا جدو قربانی دا جانور ذبح کرو پہلو چھری ابا جی میری لتاں باواں چنگی طرح بن لیا جے جدو چھری پھرے گی تے میں کتے طرفاں کتے چاند چھٹے تھوڑے تہمت تے پہ جائے کتے اسماعیل گستاخاں چوئی نہ اٹھایا جائے ابا جی چنگی طرح میرے جڑے لت آقا نے فرمایا جانور ذبح کرن لگو دیاں لتاں چنگی طرح پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں ذبح دے ویلے طرفاں 4 چفیریاں خون نہ پہ جائے اتے چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی
تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے تھوڑے ہتھی ہن موت آونی میری ہے صبر کمایو رکھیو وڈی دلیری ہے صبر بغیر چارہ نہیں چوتھی وصیت حضرت بھول نہ جاونا میرا سلام میری ماں نو پہنچاونا آن کے چھتی تور چلے پراؤنا خدمت دا موقع ملیا نہیں پنجویں وصیت حضرت کرم کماویو لہو بنا کرتا میری ماں نو پہنچاویو صبر کماوے اے نصیحت فرماویو صبر بغیر چارہ نہیں پنجویں وصیت حضرت اللہ اکبر چھویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے پھر دے سا کٹھے جیویں پھول نے رویل دے آن گے گھر ساڈے پیل دے تکلیف ہوے گی اما تائیں ستویں وصیت جے پوچھن بچہ کتے گوایا ای آکھیو میں او دے کول چھڈ آیا ای جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایہ ای ضائع کرے گا ہرگز نہیں حضرت ابراہیم نے منہ دے منہ لٹایا تے چھری چلانی شروع کر دیتی ہے تے اتو آواز ہوں دی ہے فلما اسلما او کیا سی نا اذ قال لہو ربہ اسلم ابراہیم فرما بردار ہو جا قال اسلم تو اللہ ہو گیا فرمایا نہیں نمرود دی عدالت پہلو ذرا میرا نعرہ مار دیتا اللہ ہون ہویا فرمایا قوم دے سامنے میری تو اللہ کر دیتی ہے ہون ہویا فرمایا نہیں اچھی کھائی چھال مار دیتی ہے ہون فرما بردار فرمایا نہیں اپنا وطن چھڑ کے تجھے وطن چلا جا آجاد چھڑ دیتا ہے اللہ ہون فرما بردار فرمایا نہیں اس طرح کر اپنی جوان بیوی تے نکے جے بچے نو بے وادن غیر سی زرین وہ تھے چھڑیا تے میری یہ بھی شرط ہی پچھوں موڑ کے بھی نہیں ویکھنا یہ بھی نال میری شرط پچھوں موڑ کے نہیں ویکھنا تے نبی ابراہیم نے جب اماں حاجرہ نو اتاریا نا اتھے او جتھے زمزم دا کنواں سی نہ جنگل بیابان جماداتی جمع نہ دکان نہ مکان کوئی رہائش نہیں تے جدو ایویں مڑے نا تے پیچھے اماں حاجرہ دوڑی کی دے حوالے کر کے ٹریائیں پیاریا بابا سمسام اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نال اما حاجران دی کی دے حوالے کر کے ٹریائیں پیاریا درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا نبی نے پیشا مڑ کے دھیان نہیں ماریا ٹوریا اوٹھ واؤں وائیں پجا جد اوٹھ حضرت پیشا نہ ویخ دے کھلو گئی ہے مائی ویخ لکھنے نے لیکھ دے تسی رب دے حکموں سانو چھیک دے یا دیتی ہے سزا ساڑے تائیں حضرت ابراہیم صفا دی پہاڑی تے چڑھ کے تھلے ہوئے تے آندے نے اللہ اے جنگل بیابان ہے میں اپنی جوان بیوی تے بچے نو چھڑ کے ٹر چلے آں اللہ اس شہر وال لوکان دے دل موڑ دے تاہوی الیہم اللہ لوکان دے ادھر دل موڑ دیں نبی ابراہیم نے دعا کی تھی ہے اللہ ہونوی فرما بردار ہویا کہ نہیں فرمایا نہیں تے جدوں پتر دے گلے تے چھری رکھی ہے ہن نبی ابراہیم نے آپ نہیں پوچھیا اللہ میں فرما بردار ہویا کہ نہیں ہن اللہ خود ہی آندے نے فلما اسلما وَتَلَّهُ لِلْجَبِيرِ وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ میرے بھائی بڑی اوکھی منزل ہے عرشاں تو آواز ہوں دیئے میرے خلیل پیپر بڑا مشکل سی 100/100 نمبر لے کے پاس ہو گیا فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينَ اے میرے خلیل تو میری گل منن والی اخیر کیتی ہے وَتَرَكْنَا عَلَيْهِ ان قیامت تک قربانی ہوندی رہے گی تینوں برابر دا ثواب ملدا رہے گا تے تیرے پتر نے تیری گل منن والی اخیر کیتی
تے جڑا باپ دی فرما برداری کردا ہے باپ دی گل ماندا ہے اونوں میں کی دینا بنی اسرائیل چوں نبوت چوک کے تیرے پتر دے خاندان چ لیا کے اگوں نبوت دا دروازہ ہی مار دیتا ہے ہن قیامت آ جائے گی تیرے پتر دے خاندان چوں نبوت نہیں جائے گی جڑے والدین دی عزت کردے نے احترام کردے نے اللہ انہاں نوں دنیا چ بھی مقام دیندا ہے آخرت چ بھی دیندا ہے اللہ عمل دی توفیق دے